اندر آنا جے جنت اندر آ جاؤ میرے نبی نے رب دی جنت اندر جانا پسند کیتا نالی میرے نبی پاک دا ہاتھ مبارک آپ دے سینے پاک دے گر گیا اما جی رو پئیاں انا للہ و انا الیہ راجعون اوے سرگو دے والے اج فاطمہ دا بابا چلا گیا اج عائشہ دے سر دا تاج چلا گیا اما جی نے مسجد دی الماری کھولی ہے اصحاب پیغمبر نے جے الماری کھلی ویکھی جلدی نال تیار مار دے رہے کتے محبوب دے چہرے دا دیدار ہو جائے پر انہاں نوں کی پتہ ہے اما جی کیڑا اعلان کرن والیاں نے ہماری فرماندیاں نے نبی دی او بیلیو جس نبی دا چہرہ وے کے جیوندے سو او نبی دنیا تو چلا گیا اللہ دے نبی وفات پا گئے نے اصحاب پیغمبر رو رہے نے مدینے چ اندھیرا چھا گیا حضرت ابو بکر نے حضرت عمر نے تلوار کاٹ لئی ہے ہائے عمر اتنا بہادر تے دلیر گھوڑے تے بیندے تے زمین تے پیر لگ دے نے جدا نا سن کے شیطان بھی ڈر جاندے لیکن نبی دی وفات اپنے حواس ہی کھو بیٹھے آندا جنہیں آکھیا فاطمہ دے بابا چلے گئے میں ان دی گردن اتار دیاں گا کوہ طور دی طرح موسیٰ دی طرح گئے نے انہوں نے واپس آ جانے اللہ دے نبی دا یار ابو بکر آیا اپنی سواری نو بنیا سیدھا عائشہ دے حجرے چایا میرے نبی پاک دا چہرہ صحیح البخاری دی روایت اللہ اکبر اللہ ایک چادر دے نال ڈکے آیا چادر نو پرا کیتا میرے نبی دے ماتھے دا بوسا لیا تے رو کے آندے سونیا جڑی موت آنی سی آ گئی ہن دوبارہ موت نہیں آن گیاں اللہ دے نبی دا یار مسجد اندر آیا صحابہ نو کہندے بہ جاؤ بہ جاؤ بہ جاؤ کوئی اللہ دے نبی دے یار سارے ابو بکر دا ادب کر دیاں بیٹھ گئے لیکن عمر نے تلوار پھڑی ہوئی ہے عمر بیٹھن دا نہ نہیں لے رہے حضرت ابو بکر فرماندے نے اے اج دی خاموشی کل دا بڑا وڈا فتنہ بن جانے اور نبی دی امت نو فتنے چو کڈن والا ابو بکر نبرے رسول تے آیا نبی دی زندگی چ سب تو پہلے نبی دا مصلی سنبھالن والا ابو بکر نبی دا منبر سنبھالن والا ابو بکر نے آ کے خطبہ پڑھیا خطبہ پڑھ کے قرآن پڑھیا وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ حضرت عمر فرماندے نے لوگو جدوں ابو بکر نے قرآن پڑھیا مینوں انج لگدا ہے جویں ایت میں پہلی باری سن رہا میرے ہتھوں تلوار ڈگ پئی میں گوڈیاں دے پار آ گیا اے ابو بکر کہہ رہے نے لوگو